میں پتہ اج کل اماں نو جی کہندا تے رواج ابو نو جی کہندا رواج نہیں بنیا ہو تے بس جیاں نو جی کہندے نے اماں نو جی نہیں کہندے اماں جی اج ماں بلاوے تے پتر پتہ کیویں بولدے نے ماں آکھنا بیٹا میری گل سن کے پتر اماں چپ کرتے انہوں نہیں پتا سارے دی گل کر رہے ہیں میں انہوں ماپے دی گل کرنا جنہاں ماما ساڑھے کو لاتے کر دیا حاسی صاحب پیر صاحب مولوی صاحب تعویذ لکھ دیو میرا پتر میں نے بلا رہا میں انہوں پترہ دی گل کرنا بیٹا اچھا ماما رو دیاں تے باپ کو لاؤ دے اتی رات میں اج شہر دا پتر گھر آوے نا تے باپ پوچھنا کتوں آئے ہیں تے انج پتر گھوڑی پا کے باپ وال دیکھتا کہ باپ بیچارہ اگلی رات تو کچھ نہیں کتوں آئے ہیں اس گھر کو آگ لگے گھر کے چران سے اج ماما رو دیا تے باپ کو بلاؤ دے ماں بلاوے پتر بول دے پتر کہنا نہیں اماں چپ کرتے انہوں نہیں پتا میری ملت ہے نوجوانوں آج رہا تواڈے دہاں دے اندر ایک گوشت دا لوتھڑا نا جنوں زبان کہہ دے ایک گوشت دا چھوٹا جا ٹکڑا جنوں زبان کہہ جاندے دے وچ تے ہڈی بھی کوئی نہیں پر اس گوشت دے لوتھڑے نو الفاظ تیری ماں نے دیتے تے امی کہنا تیری ماں نے سکھایا سی تے ماں جی نے تینوں بولنا سکھایا آج تو کہنا اماں چپ کرتے نو پتہ ہے اچھا ابو نو تسی بولنا نہ دیو گھولی پا کے باپ پر دیکھو کہ باپ بیچارہ اپنی عزت بچاؤں کی خاطر چپ کر جاؤ میری ملت یہ نوجوانوں نبی پاک دی سیرت سن رہے ہوتے آج سوال بھی چھوڑ کے جا رہے ہیں جواب بھی لے کے جاواں گا آج بڑا بولنا نہیں نہ دیتا اپنی ماں پر کچھ اس نبی کو لو جدہ تو کلمہ پڑے میرے آقا علیہ السلام ایک دن صحابہ نے نماز پڑھائی تے چھم چھم اترو میرے آقا دی اکھاں سے پوچھا کملی والے کیوں پھر روندے فرمایا امی دی یاد پی آوی میرے آقا فرمایا صحابہ جب میں محمد دا جی کر دے کہ او میرے حجرے جو میری امی بیٹھی ہوئی تو میری ماں آمینہ کی آواز آوے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کر دے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں بڑا معروف واقعہ اکثر پیش کرنا میں آج خدمت پیش کر رہا سردار صاحب میرے سیالکوٹ دی ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بھائی اگر ڈرون اور بند کر دے میں بہت ڈسٹرب ہویا پوری تقریر بڑی مہربانی بس کرو تقریر سنو گے دوستوں میں تھوڑے دو چار سین لے لو بس کافی ہے واپس آ گیا میرے علاقے میں ایک بہت بڑے خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر سے فرما دے سکتے جب میں جلسے اپنی تقریر کرے جانا تو لوگ اشتہاروں پہ میرا نام لکھ دے تو میرے نام دے نال القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبی فاضل جلیل جامع العقول بالمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ اللہ آپ فرماتے لوگ میرے نام نال اتنے القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں کرتی اور جب ادھی رات ویلے میں تقریر ختم کر کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوئے تو میری وڈیری کی ماں جاگتی ہو اے باپ ہوتی آئیوں نا تو اڈیاں جو پہنچی ندیاں ماما جاگتی ہوں گی جا کے دیکھنا ہے میں قسم پر والے رسول بھی اللہ مریاض صدیقی صاحب کرنا میں پاکستان کے مختلف شہروں روزانہ اپنے سیال کو مختلف وقت کر جانا میری زندگی سائیاں دے جوڑے اندر صدقہ سڑکاں دے گزرتی حضور دے ذکر دکھاتے بابا جی میں رات 2:30 بجے تقریباً گلی چ گزر رہا سا تے سردیاں دی دھند والی رات سی تے وڈیری کی مائی میں دروازے چ گلی چ بیٹھی میں رک کے تے مائی صاحب نے پوچھا میں کہ ماں جی رات میں اس ویلے گلی چ خیریت نہ بیٹھے ہو مائی صاحب میرے وال ویکھ کے کہنے لگی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا مینوں قسم رب کعبہ دی میں چٹی داڑھی والا بابا سڑک پہ رات میں کھلوتا وے کے پوچھا بابا جی کیوں کھلوتے ہو تے کہنے لگا حافظ جی وہ منڈے نے فیکٹری اوور ٹائم لانا سی نا تے اجے آیا نہیں تے مینوں نیند نہیں سی پئی آوندی کہ میں آکھیا سڑک پہ جا کے لے آواں کتنے کدا آ گئے تے جڑی ماں نوں تو ہوں کر کے بلانا تے جڑے باپ نوں اکھیاں کر کے ویکھنا نا کدے رات نوں لیٹ گھر آوے تے انہاں نوں گرم بسترے وچ سردیاں دی ٹھنڈی رات وچ نیند تے نہیں آندی انہاں نوں نیند نہیں آندی تے باہر
مولانا یوسف سیالکوٹی فرماتے سن میرے پتر ستے ہوں گے تو ماں جاگتی ہوگی اگے میں تھا کے دروازے پہ ہاتھ ہی رکھنا تو میری ماں دی آواز ہوگی میں جوس با آ گیا اسی نہیں سمجھے بعد لوگ حضرت صاحب کہتے ہیں حضور کہتے ہیں ہاتھ چوبدے نے پر گھر جو جڑی ماں ان پڑھتے او پیڑو جی ماں ہے نا ساتھی جی انہوں یوسف کہنا نہیں ہوگا انہوں یوسف کہنا بھی نہیں ہوگا او پیڑو جی ماں بڑے پیار رکھ دی کہ جوس با آگے اتی رات میں ہو رہے کہ پیار نہ جوس با کہہ دیئے کلیجی کھڑ پا دیتی راجپوت رانا صاحب رائے صاحب چٹ صاحب بٹ صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون پر جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی ایک باری وہ ماں ٹور گئی تے رات نو سرانے چ سر دیکھ رویا کرے گا کوئی جو بلاوے جی امی بلا دی چند دن پہلے میرے کو لے بابا جی بیٹھے تھے میں پوچھے ماں کہ بابا جی کیویں دی گزری گئی کہہ لگے حافظ جی غربت جی گزر گئی پر ہم پتر جوان ہوئی تھی کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تھی اللہ نے کوٹھیاں بھی دے دیتی کھارا بھی دے دیتی رب دے بڑے فضل ہو گئے بڑا کرم ہو گیا میں کہا بابا جی وہ زندگی دی حسرت کہنے لگے نہیں جی کوئی حسرت نہیں اللہ نے بڑے کرم کر چھڑے تھے آنکھیں جو موٹے موٹے پتھرو میں کہا بابا جی روئے کیوں ہو کہنے لگے مجھے حافظ جی کدے کدے دل کر دے کدے ماں ہوئے کدے ماں ہوئے تو انہوں پوچھا جی دے ٹر گئی انہاں دی قدر کچھ نہیں کہ انہوں نے پوچھا جی دے ٹر گئی مولانا یوسف صاحب کی ماں کا انتقال ہویا کہ آپ گھر چھوڑے بولے سن اسے گلے لا کے آخر مولوی جی چلو چلی تا میں ماں ٹر گئی چپ کر جاؤ تے رو کے فرماتے ماں تے جانا سی رونا تے اس گلوں جوس با کون تک کیا کرے کون جوس با آخر تے ہن میں نکلے جے کھانڈ پاوے عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے ماما دے نبی کریم دا خون نکلے روندے میرے نبی کعبے سے آ گئے سارا دن روندے نوجوانوں شاہ دا بیلا چچا میر حمزہ شکار کر کے کرے آئے دو کروں دی کھانا رکھ دی رونے لگی پئی ابھی نے ادا فرماتے روندی کیوں ہوئے کہنے لگی اج کعبے کھلو گزری سا محمد کھلیا بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل سے مارے آئے چاچے دا خون کھولے آؤ کھانا بھی نہیں کھاتا جا کے ابو جہل دے سرے تے کمان ماری او دا سر پاڑ کے کعبے سے آ گئے قبلی والے پہ روندے نے دادو ابو پھڑ کے میرے نبی نو سینے میں لگا لے آؤ کہ کہنے لگے سنے آؤ چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لگ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کٹے میری نمو زندہ ہوتی اج کھلے اندھر جوے میرا روزہ آج میرا باپ زندہ ہوتا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کرا میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں مویا ماما والے رو رو آتے چھپے منانا پوے اج منا لیا جے امی پوچھے نا پتر کی ہوئے تے آکھیں امی اج میں حضور دی ماں تو جدائی سن کے آیا سی میرے نبی فرمایا کہ مینوں ماں بلاوے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آواں کافر امائی نے پکاریا تو میرے نبی فرمایا جی امائی
مائی کہہ لگی کہ گٹھڑی چکایا جائے. نوجوانوں اب میرے بل ویکھے جس سرکار نے گٹھڑی پکڑ کے نا تے مائی دے سر تے نہیں اپنے سر تے رکھ لی. حضور فرماتے رہے اماں جی کتنے جانا ہے؟ مائی کہہ لگی نہیں جی نہیں میں چلی جاواں گی جی تو تسی مینوں چکا دیو جی. فرمایا اماں جی اسا کدے راہ وچ نہیں چھڈیا سی توڑ چھڈ کے مائی نو حضور فرما لگے اماں جی کتنے جانا؟ مائی کہہ لگی کہ اماں کدے نام بھی میرا پیکیاں دا گاؤں تو اتنے جانا ہے. اور سرکار آگے گئے مائی پیچھے پیچھے نا سرکار دی ٹور ویکھدی پئی جاوے کیڑا رنگ دیوا کت سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے. سبحان اللہ میرے آقا جدو ٹورے تے مائی ٹور ویکھدی جا رہی تے رات نا مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئی تے حضور فرماتے نے اماں جی کتھے چلے؟ علامہ سیدی صاحب مائی نو تے انج جی میں کدے کسے پوچھے ہی نہیں. حضور پوچھا تے مائی تے ہو گئی شروع. ایک مائی مدینہ دی تو دماغی توازن بگڑ گیا پاگل ہو گئی تے مسجد نبی تے دروازے وچ کھلو کے نا تے مائی انج حضور نو اشارے کرے. سبحان اللہ. مائی سرکار دا ہاتھ پکڑ کے سارا دن مدینہ دی گلیاں چ پھردی رہی تے ہاتھ نہ چھوڑا. حضور بھی نہیں چھوڑا گلاں کردی رہی سارا دن سندے رہے. شام ہوئی کہ او مدینہ دی مسجد نبی دے چوک دے وچ کھلو کے نا تے مائی گلاں کری جاوے سارا دن لوگ مدینہ دے ویکھدے رہے. حضور نے ہاتھ نہیں چھڑایا. جب رات دا اندھیرا چھا گیا مائی تھک گئی نا تے مائی نو نیند آئی تے مائی آپ ہی حضور کا ہاتھ چھوڑ کے تے ٹر پئی. نبی کریم فرماتے نے اماں جی یہ کل بھی گل سنانی ہوے نا تے مدینہ دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا. جنہ دیا کوئی نہ سنو نہ دیا میرا نبی سن دے نا. سرکار نے فرمایا اماں جی کتنے چلے ہو؟ مائی ہو گئی شروع. مائی کہنے لگی میں سونے کا جبالے تے کی دساؤ جوان ہوئی شادی ہوئی مکے آ گئی ساری زندگی مکے جو گزاری انہوں سنیا مکے کی جادوگری آ گیا. مائی کہنے لگی میں پترا میں سنیا ایسا سونا انہوں وے کے لوگا دے ایمان بدل جا دے. کہنے لگی میں پترا میں سنیا انہوں وے کے لوگ پتر قربان کر دیں دے. کہنے لگی پترا میں سنیا ایڈا مٹھا بول رہا ہے گلا گلا جی پتھرا تو کلمے پڑھا نہیں جائے. میں تے ڈر بھی مکہ چھڑ کے دوری چلی آؤ کدھرے بڈھے مارے متھے نہ لگی جائے. ان ایس مرے پیو دادے دا دین کیویں چھڑ دیواں ان ایس مرے اپنا دین کیویں چھڑ دیواں میں اپنے بتاں نوں کیویں چھڑ دیواں میں مکہ چھڑ کے پیکے دوری چلی آؤ. ادھر مائی دا پنڈ آیا ہو نبی کریم گٹڑی رکھ کے ٹر پئے تے مائی آواز دے کے کہن لگی میں سونیا تے ذرا ٹھہر جاؤ ماں دی نصیحت سنی جاؤ. مڑ کے فرمایا جی اماں جی تے مائی کہن لگی میں سونیا میں کسے چنگی ماں دا پتر لگنا کسے چنگے باپ دی اولاد لگنا میں پترا ماں دی نصیحت سنی جاؤ. اس جادوگر دے متھے نہ لگ گئی او دے آکھے لگے اپنی ماں نہ چھڑ دیوی اپنا باپ نہ چھڑ دیوی تے پترا اپنا مذہب نہ چھڑ دیوی. میرے آقا مسکرا کے ٹر پئے تے مائی کہن لگی وے سونیا تے کدے ملن نوں جی کرے کتھے آواں. مڑ کے فرمایا ماں جی مکے آ جایا تے مائی کہن لگی وے سونیا تے جاندی واری دس جاؤ دے کون. مڑ کے فرمایا اماں جدے تو ڈر دے مکہ چھڈ آئی اسی اوہی محمد نے. مائی کہہ لگی میں سونیا او تو ہے اکھیا ماجیو میں ہی ہاں. مائی رو پئی تے کہہ لگی پھر ذرا مڑ واپس آوی. سرکار آئی تے مائی کہہ لگی آ گٹھڑی چک تے جتھے چلے ہن مینوں نال ہی لے جا. گٹھڑی سرکار نے پھر اٹھائی تے حضور اگے تے مائی سرکار دا کلمہ پڑھ دی پیچھے پیچھے آ رہی. چن ٹٹدا نہیں ویکھیا سورج مڑدا نہیں ویکھیا کلمہ پتھراں پڑھدے نہیں ویکھیا درخت ٹردے نہیں ویکھے. ویکھیا کی سونے دا اخلاق ویکھیا تے محمد دا حسن ویکھیا.
حسن تے دا حسن اخلاق ہی دیکھا نا میری ملت دے نوجوانوں اپنی ذاتاں تے مصطفیٰ دا رنگ چڑھا لو تانوں شناختی کارڈ دے فارم تے لکھ کے نہ دینا پوے میں مسلمان ہاں نہیں تانوں ویکھ کے کوئی آکھے عام حضور دا دیوانہ ہے میں سبق دے طور تے عرض کرن لگا نعرہ سی یہ بات ہے غلامی رسول میں موت بھی قبول ہے مگر داڑھی نہیں اسی رکھتے اسی کوشش کر رہے ہیں کہ انگریز ورگی شکل بنا دی کلین سے بچے رہنا چاہیے پینٹ شرٹ بھی اسی انگریز والی پسند کر رہے ہیں معاشرہ سانو ہندو دا پسند ہے کدے کسی انگریز نو ویکھیا جو نے حضور دی سنت سمجھ کے داڑھی رکھی ہوگی کدے کسی تسا ہندو نو ویکھیا ہوئے انہیں تلک اتار کے اپنی دھوتی اتار کے نبی پاک ورگا لباس پہنیا ہوگی کدے ویکھیا ہوئے کسی سکھ نے زلفاں میرے نبی دی سنت سمجھ کے رکھی ہو نہیں نا غیر نو تیرے نبی دا رنگ نہیں پسند تینوں بھی اپنے نبی دا رنگ نہیں پسند اور مولانا روح فرما دے کہ سارے بازار ایک اور جا رہی تو نوجوان پیچھے لگ گیا نوجوان والے دیکھا بچی نے تو انہوں خیال آیا کہ بچہ میرا پیچھا پہ کر دے قریب بلا کے کہنے لگی کہ تو میرا پیچھا کیوں کر رہا ہے کہنے لگا میں تیرا حسن دیکھ کے دیوانہ ہو گیا کہنے لگی تو بھی چل رہی ہے میرا دیوانہ ہو گیا ہے میرے پیچھے میری بہن پہ یہودی ہے اور میرے نالو 1000 درجے سونی ہے نوجوان مڑ کے دیکھیا تے لڑکی نے تھپڑ مار کے آکھیا یہ تو میرا دیوانہ ہوتا تے مڑ کے نہ ہوئے سبحان اللہ سونے پاوے ملن ہزاراں اساں نہیں یار بتانا کوئی ہوے تو نبی دا دیوانہ تے مڑ کے دیکھے غیراں وقت سبحان اللہ دل دل بدنوں دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کھل زمانہ سبحان اللہ انہوں تسیا نہ پوے میں مسلمانہ تیرا چہرہ دیکھ کے لوگ آکھنا اے مسلمان اپنے رنگ مصطفیٰ دے رنگ ورگے کرو اپنے معاشرت اپنے معاملات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت کے مطابق کرو